گھر بے مثال آقا دا، رتبہ کمال آقا دا، گھر بے مثال آقا دا، رتبہ کمال آقا دا، جنت چلے کے جائے گا، جنت چلے کے جائے گا، اے پیار میرے آقا دا، گھر بے مثال آقا دا، رتبہ کمال آقا دا، ماراں تے ماراں کھا کے ایک رب نو پکاردا، ماراں تے ماراں کھا کے ایک رب نو پکاردا، سید بلال آقا تو جد جان واردا، سید بلال آقا تو جد جان واردا، جنت دے وچ او ٹردا اے، جنت دے وچ او ٹردا اے، حبشی بلال آقا دا، گھر بے مثال آقا دا، رتبہ کمال آقا دا، گھر بے مثال آقا دا، رتبہ کمال آقا دا، جنت چلے کے جائے گا، جنت چلے کے جائے گا، اے پیار میرے آقا دا، گھر بے مثال آقا دا، رتبہ کمال آقا دا۔ اور جملہ بڑا پیارا، تھوڑا ایمان تازہ ہوئے گا انشاءاللہ۔ غاراں دے وچ او جا کے قرآن پڑھ دے رہے، غاراں دے وچ او جا کے قرآن پڑھ دے رہے، امت دے لئی دعاواں سرکار کر دے رہے، امت دے لئی دعاواں سرکار کر دے رہے، روزے حشر نو ہونا اے، روزے حشر نو ہونا اے، سجدہ کمال آقا دا، رتبہ کمال آقا دا، گھر بے مثال آقا دا، جنت چلے کے جائے گا، جنت چلے کے جائے گا، اے پیار میرے آقا دا، گھر بے مثال آقا دا، رتبہ کمال آقا دا۔